جی دوسرا کلام بھی میں آپ کے گوش گزار کروں گا، وہ بھی میرے پیر و مرشد جناب حضرت خواجہ عبدالرسول جنید بانی دارالحکمت والے احسان، جو ان کے لکھا ہوا ان کا یہ پنجابی زبان میں لکھا ہوا کلام آپ کے گوش گزار کرتا ہوں۔ ہتھ تیرے ڈور وے سائیاں، ہتھ تیرے ڈور وے سائیاں، پتلی دا کی زور وے سائیاں، ہتھ تیرے آپ پھر دو روپ وٹا کے، آپ پھر دو روپ وٹا کے، ساد کتے کتے چور وے سائیاں، ساد کتے کتے چور وے سائیاں، پتلی دا کی زور وے سائیاں، ہتھ تیرے مومن کافر عالم جاہل، مومن کافر عالم جاہل، سب وچ تیری ٹور وے سائیاں، پتلی دا کی زور وے سائیاں، ہتھ تیرے بن بیلی کتے وارے جاویں، بن بیلی کتے وارے جاویں، کدرے رکھ دوں کھور وے سائیاں، کدرے رکھ دوں کھور وے سائیاں، پتلی دا کی زور وے سائیاں، ہتھ تیرے درد منداں دے
دکھ درداں دے درد منداں دے دکھ درداں دے درد منداں نوں سور ویسائیاں پتلی دا کی زور ویسائیاں ہاتھ تیرے آپ کمبی اذنی آنکھیں آپ کمبی اذنی آنکھیں آپ پیندوں گور ویسائیاں آپ پیندوں گور ویسائیاں پتلی دا زور ویسائیاں ہاتھ تیرے ہد سے مجاز تعین باروں ہد سے مجاز تعین باروں وچوں جنید کچھ ہور ویسائیاں وچوں جنید کچھ ہور ویسائیاں پتلی دا کی زور ویسائیاں ہاتھ